اس وقت زمین دے مسام کھل گئے والے دا منہ ایسا کھول دیتا معلوم ہویا جب تک آسمان تو پانی نہیں آیا اس وقت تک زمین بھی مردہ پئی آئی جدا پانی آیا ہے تو مردہ جی پئیے جدا جی پئیے نبات الارض ولسا زمین دے وچوں فصلہ پیدا کر دیتیا کچھ یونین یاکل الناس کچھ یونین نعمتیں جڑیاں کچھ لوگ بھی کھاندے کچھ یونین فصلیں جڑیاں توڑے ڈنگراں دے کھاون دے اندر کم آوے دیا ہے اللہ کریم فرماندا ہے جے کر آسمان تو بارش نہ آندی تے زمین بھی انہیں مردہ پئی رویا بلدۃ میتا اے مردہ زمین پئی رویا جدہ بارش وسیع